بسم الله الرحمن الرحيم. ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آوے. سب تو پہلے دعا ہے سید ہون دی اسیت اچ جتنے مومن ذکر پاک کی ٹوئے ہو مالی ٹوئے قبول فرماوے. بابے جی ہن دے صف ماتم وچھایا مالک اپنی بارگاہ وچ قبول فرما. جتنے لگ دے دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرما. جتنے مومن بہن تے بھرا دی نگری واسطے سکدن مالک اسے سال بہن تے بھرا دی نگری دکھا. اللہ اتنے تک کہ مومن کو موت نہ دے جتنے تک چودہ راضی نہ ہو. لنگر نیازاں امام حسین دی عزاداری امام حسین دے غم وچ رونا اے مجلساں اے شبیاں اے ماتمداری اے سبیلاں اللہ تجن نسلیں چیں جاری رکھے. ایک صلوات پڑھو تے پڑھو ہوئے جن تواری دھرتی تے عطا ہے. تھوڑا جا میں ایک دواز بول میں ایک دواز اس مقام تے میں پہلی دفعہ حاضر نہیں تھیا جو میں جان دا نہ ہوں بھی تواری دھرتی تے عطا کیا ہے. میں عرض کیتے ایک صلوات پڑھو تے پڑھو ہوئے جی میں اللہ تواری دھرتی تے عطا کی تھی. اجازت ہے جی تواری بھی ہے جی. امام حسین رضادار ذاکر میں تو پہلے پڑھ گئے امام حسین رسون ذاکر میرے بعد ممبر تے تشریف گھن ہیں. بکری عطا ہے بھئی نہید عباس تے امام حسین کلمی بکری عطا کی تی تے مسائب تے عطا ہی بکری عطا کی تی. جتنے سونے قصیدے پڑھ دے اتنا سونا مسائب پڑھ دے. کر قصیدے خان ہوں دے نا وہ اتنا مسائب خان نہیں ہوں دے لیکن بھین تے بھرا دا وکھرا کرم ہے میرے ویر تے. اگر اجازت ہوئے تو تھوڑا جہا وقت میں بھی پڑھ گئے نا جی. اکبر دا بابا دے گلیاں ٹر دیں بازار انج کھڑ دیں چوک انج کھڑ دیں سارے دوستان دے سامنے بانے سارے دشمنان دے سامنے کھڑ دیں وین دے بندے دا بازو پکڑ کے اچھے آواز نہ لا دے میں چودہ دے منہ نہ لاں میں چودہ نال محبت کرداں میں چودہ نال پیار کرداں. پہلی سطر اتنی محبت نال آکھن لگاں جتنی محبت نال دوسرے پاک ذکر تشریف گھن آئے ہو این سطر دے پتہ لگ ویسی. اکبر دے بابا دے جنہاں دوسرے دشمن دے سامنے کھڑ کے ان دی اکھی چک پا کے بغیر کسے خوف دے اچھے وانا لا دے نہ میں چودہ نال پیار کرنا. اکبر دبا با دے مومنوں ویلے تو سوچ انہیں سندہ اسا چودہ تیرے نال کتنا پیار کرنا. چودہ تیرے نال کتنی محبت کر دیں اللہ تو کربلا گن ونے اگلے مہینے کربلا ونو
14 دے دوار بنو میں سید دی دعا ہے جن آمین آکھی ہوئی کربلا ونجے جن آمین نہیں آکھی ہوئی کربلا ونجے ذات دا سیداں 16 دفعہ دا دواراں بیت اللہ دا حاجیاں امام حسین دا سب تو چھوٹا ذاکراں جن آمین آکھی ہے وہ بھی سن گنن جن آمین کربلا واسطے نہیں آکھی وہ بھی سن گنن ایک قبر حسین تے میں سید دا ہاتھ آئی گل ذہن وچ رکھیں کربلا بندہ پیسے نال نہیں ویندا کربلا بندہ نیت نال ویندا پیسے تلاش نہ کریں کربلا واسطے تڑپ تلاش کر تیرے دل وچ بے چینی ہوگی تیرے دل وچ تڑپ ہوگی تو کربلا نہ ونجے میں حسین رضا کرے نہیں آج دی مجلس جو بانیاں مجلس ہیں بابا جی ہونی بابا براز سائیں جو انہاں حکم دیتے انہاں دے حکم دی تعمیل وچ جڑا انہاں مضمون میرے ذمہ لائے میرا حصہ جتنے ٹائم دا بڑھن دے وہ میرا مسائب دا بڑھن دے حسین دا اکبر اس دنیا تے آیا پھپیاں بالیاں برکیں جو کہیں بعد نظر دی نظر نہ لگے حسین بادشاہ پر میں دے آلیا بھین اے میرے نانے دی شبی شبی دی لوگ زیارت کر دیں میرے اکبر چہرے تے پاتن برکے لوگ چہرے دی زیارت کیویں کرسی بھرا والے پاسے دے کے ادھی گھبراؤ نہیں عبادت دری ہے جمعے دا جمعے دری میرا اکبر منہ تے برکے ٹیسی لوگ محمد دی شبی سمجھ کے میرے پتر دی زیارت کر کربلا دے میدان وچ شہزاد اکبر اگر منہ تو برکے ہٹے ہیں تو جمعے دا رہی ہے پھر ہن گل چلی مدینے شہر وچ جدو جا محمد اس دنیا تے آ گئے گل چلدی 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 جہائے کریں تا گل پہنچی حلب شہر حلب دا ایک تاجر ہے تاریخ آلے دا نام لکھ دین زید ایندا پتر کوئی نہیں ایندی ہکا دھی ہے ایندی دھی دی عمر لکھ دین 3 سال انہاں نال ایک دن ختیجہ زہد روایت کریں دے جڑاں دی میری دھی اس دنیا تے آئی میری دھی 2 کم کر دی آئی اللہ دی عبادت کر دی آئی بیا شام دے ٹائم میری دھی تنہائی چ بہ کے بوں رون دی آئی بندے کنن دولت زیادہ ہووے دنیاوی شوق جوانی ہوئی بندے بلند رکھ دن اے حلب دبا وڈا تاجر ہی ایک دنیا دے کہیں کم نال کہیں چیز نال محبت نہیں این زید کو ہی چیز نال محبت ہی او کیڑی چیز ہی کہیں بندے دا چہرہ ویکھنے آ اگر ایک بندہ پسند آ ونجا اس بندے دی تصویر بنے دا گل پہنچی زید تک تاریخ لکھ دن 308 مال و دولت لڑ کے زہد مدینے پہنچا اکبر دی زیارت کرن واسطے جیری مدینے آئے اونی وار جمعہ دری آئی شہزاد اکبر منہ تو برکے ٹائے ہوئے
لوگ محمد دی شبیہ سمجھ کے اکبر دی زیارت کردے رہن زہر تر تر اکبر دے منہ دے دا رہے زیارت کرن دے بعد زہر سجاد اکبر دی ایک سفید کپڑے تے تصویر بنائی ای طریقے نال تصویر ہاں نہ لئی دوہیں بازو تصویر دے اتے رکھے اوتھا جی تا حسین بادشاہ بیٹھے ہیں قدمت ہاتھ رکھے دھیمے دھیمے لے جنال کھڑا دے مولا ٹورا ہلا بچواں پہنچا مدینے ہاں ایک حسرت میری پوری ہو گئی ایک حسرت میری بقایا حسین بادشاہ فرمائے دے کیڑی حسرت پوری ہو گئی آدھے مولا ویکھو میں تیرے پتر دی تصویر بنائیے حسین بادشاہ فرمائے دے ٹورا ہلا بچوئے پہنچا مدینے ہیں زیارت کر کے دی آئی تصویر بناون دا کوئی مقصد آدھے مولا تیری امامت دی قسم میں جڈاں دا تیرا اکبر اس دنیا تے آئے گل پہنچی حلب شہر حلب دے جوان بزرگ بچے مستوراں امیر سب تو زیادہ غریب چانل جو سا اکبر دی زیارت کروں جڑا مومن جن تک ہائے نہیں کر سنگا آدھے مولا تیرے پتر دی تصویر کی دی میں نا اے لیساں حلب دے مین چاہو کی جو بلا ہونے یار جنا ہائے کی تھی میں مسائب ہون شروع کرن لگا نوکر سے نوکر سون تو رہے تھوڑا سان چکے گا مرسا حلب دے غریب آکے توارے پتر دی زیارت کرسن توارے دکھے پاس علی ماں میرے حق کی دعا کرسن مولا ایک حسرت میری پوری ایک حسرت میری بقایا مولا کہیں تاریخ اچھ نہیں ملدا تو آدھے دروازے تے کوئی سوال یا ہوئے حکم انگر دڑا یا ہوئے بند کر رہے ہوئے تے خالی وال گیا ہوئے عالم مولا میں پند لمبا کیتے میرے دل دی حسرتے میرے دل دی خیشے لہور دی ملکہ طاقت نے میں جرت نے میں میری سین اپنی عظمت پاک دواستی گرمی ہے لیکن میری سین تو لجپال دی دھی ہیں ان لفظ اتنا اثر عطا کریں میں دھرتی تے اتنے درد نال سمجھا ہاں جو ہر آزادار دے موچو ہے دی آواز سنگی نا بابا جی اکھاں کی تین بان ہاتھ پہ کم دن سید آدھا کم دے ہاتھ قدمہ تے رکھے دھیمے دھیمے لے جنال بیٹھا دے مولا میرا پتر کوئی نہیں میری حقہ دھی ہے مولا جے نراز نہ تھی میں تا اون دھی درشتہ میں تیرے اکبر نال کرنا چاہتا بابا جی نے ماتمیان دے حد دی قسم عباس دے علم دی قسم آجدی دی قسم رشتے دا نام ہے رویت جمل دے اکبر دے بابے تو کرسی چھٹی نویں اثر تے رکھے نا کربلا لے پاسے مو کر کے ہکو وین کی تے سہائے او میڈا جوان بچڑا سونا بچڑا حسین دیوین تے جتنے بھی زیارتی ہیں انہیں ہک بے دگالی جمان چپاتی ہیں انہیں دیوین بلند تھی گئے
حسین کو روندا دیکھ کے زید دا مکمل جسم کمن لگ گیا جسم دی حالت ہے ایویں جسم کم دے گھبرا گئے پریشان تھی کہ توڑی چٹی داڑی دی قسم ہے اے ایویں کم دے ہاتھ بدنے سے آدھے مولا میں معافی منگنا مولا نہ رو مولا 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 میں معافی منگنا مولا میں اپنا خالی ونجن برداشت کرے سا مولا میں تو رون برداشت نہیں کر سکتا مولا اتنا میں بھی جاننا نوکراں تے سرداراں دے رشتیاں دا جوڑ نہیں ہووے شیعہ تے ہائے نہ کرے حسین فرمیندے زید رنا ہی وجہ تو نا حسین ہو کے وعدہ پیا کرے نا اگر میرے اکبر دی شادی ہوئی تا ہو سی جری دھی نا شاباش شادی ہوئی تا او سی تیری دھی نال آدھے مولا کیڑا دی ہو سی او کیڑی خوش گھڑی ہو سی او کیڑا ٹائم ہو سی جنہ اکبر دی برات میرے گھر آ سی میں تو آدھی دھرتی تے پہلی دفعہ نہیں پڑھن آیا جو میں تیرے مزاج تو واقف نہ ہو سا میری ذاکرتا دعائیں بھی تو حاجن اور دوسرا دو گلن تو واقف ہو پوری زندگی اس پاک ممبر تے میں جنہ دی ذاکری شروع کی تیئے میں سیدی مجبوری ہے پہلی میری مجبوری ہے اس پاک ممبر تے میں کرے سید آدھی اندھا نا نہیں چاہے دو جی میری مجبوری ہے اس پاک ممبر تے میں کرے کہ مومن دی اکھ دی زمانت نے چاہی اکھ دی زامن ذاکر نہیں اکھ دی زامن پردے دے اندر ہی بیٹھی ہے سیدان اتنی زمانہ چینا مومن دے دلی چے قبر حسین اگر حسین دا وعدہ سن کے ازادار دے جگر چو ہائے دی آواز نہ نکلے نا تا شام علی بی بی کنو بے کے پنہ کیوں ہے آدھے مولا کیڑا دی ہو سی جنہ اکبر دی برات میرے گھارا سی سید تھڈا سا بھر کے آدھے اکیت ہجری دیکھو حسین دے لی اکبر دا واسطے ویرون حسین دا وعدہ سنے رومن دوڑے اپنے مقدر دی بات سیدہ دے اکیت ہجری جمعہ دا دی ستارہ ربیع الاول پہلہ ٹائم میں ہاں سچی ماں دا سچا پتر لوگ میں کو سنے نا حسین حسین ہو کے تیرے نال وعدہ کرے نا ستارہ دے پہلے ٹائم میرا اکبر جیتا ہویا تائیں تیرے شہرازی میرا پتر سانت ہویا سمجھ نہیں سنگا بھائی جانی میری گوئی دے سن اکبر دی موز سائے مینا فقط حسین بادشاہ دا کام ہے امام آجان دہا جیڑی محبت راکے اکڑا اگر شہزادے دی شہادت رسے موقع تو مر بن گیا 308 مدینہ دے غریب لوگیں تقسیم کی تس گینو اکبر دی جتی دا صدقہ گینو حسین دے بچڑی دی نلائن دا صدقہ ترائے دی ریا ترائے دی انتباد مدینہ ساریاں سیدہ کو ملا آخر تے امام سجاد کو ملنے لگے سیدہ دے چاچا میں تے کوئی تھی نہیں ملنا میں تے کو مدینہ شہر دے بیر مل سا مدینہ شہر دے بیر من کے میرے امام قدم روکے اتو اگر زید روایت کریں دے میں رچے میرے امام سار تو امام اللہ ہے زیدہ دے میں سوچن لگی ہاں آدھے امامے دے بارے سوچیں دا کھڑم میں دیچھے اوہ امامہ میرے امام کھولنا شروع کی تے آدھے کھولن دے بارے سوچیں دا کھڑم میں دیچھے میرے امام اپڑے دوئے ہاتھ بننے شروع کی تے جیڑا مومن اجن تک ہائے نہیں کر سنگا آدھے ہتھاں دے بارے سوچیں دا کھڑم میرے امام کمر جھکاونے شروع کی تی آدھے کمر دے بارے سوچیں دا کھڑم دوئے اکمتے تراکیا دا کھڑے چاچا میں سلام کرنا میرا لہجہ پکا گیا سلام نو وار جواب ختم نو وار سلام نو وار جواب
وطن پہنچا پانچ دیاں دا سفر ہوئے نا میں درانا پانچ دیاں دا نہ ہوئے تے پانچ گھنٹے نہ ہوئے بندہ سفر گھر والے گھر دے وچ جتنے رشتے موجود ہوندن بندہ خوش ہوئے تائیں پتہ لگ ویندے اللہ نہ کرے بندہ پریشان ہوئے تائیں پورے گھر کو پتہ چل ویندے یہ پہلا قدم گھر دے اندر رکھے ان بی بی اگاں بات کیا دی آج تا بڑا خوش نظر آ گئے لگدا ہی تجارت چ ڈھیر نفع ٹھئی زید دے کئیاں مت تک تو وڈا نفع ڈھیننے کوئی نہیں حیران ہو کے ادی او کیویں ادے مدینے والے سیا جان دی ادی کیویں نہ جان دی 3 سال میں علی دیاں دی نوکری کیتی 3 سال میں امام سجاد دی نال نصاب کیتیاں ادے اچھا تو اون گھر دی کنی سے او تا دے کیا دے شکر ہوں دی زیادہ میں اسے گھر دی کنی سے آدھے اون گھر دی کنی سے نا اپنی خوشی تے کنٹرول کریں دیکھ بہن وڈی مبارک دے منا چانا میں اپنی دھی درشتہ حسین دے اکبر نالتا ہے کہا رہا ہے ریاست آلے ہو اے میرے شبیہ انتے ہاتھ ہیں اگر توری کشامت بھی اکرینا ہوا تو مولا سزا دے بھی پورے پاکستان اچ ایک گل مشہور ہے جو این دھرتی دے لوگ سیداد دا احترام کر دیں تیری دھرتی دے وکھرا احترام ہے سیداد دا این سطر دے میں کو پتہ لگ ویسی تیری دھرتی تے کتنا احترام ہے سیداد دا زیدہ دے میری غربت تو چاہ کے میرے بخت تک تین جو منگے میں تک لیتے آج پہلی بار میں منگنا میں کو خالی نہ ملا میں زید دے عورتہ دی آج میں مو خوش ہاں تو سا جو منگ سو میں ریسا زیدہ دے منگ دا یو کجاں آج دے بعد میرے اور اپنے رشتہ دار کو منع کر رہے ساڑی دھی دے متھے کوئی نہ لگے اگے ساڑی دھی ہونے مدینے آلیا سیدہ دی امانت قدر کیتی نے یار قدر کیتی نے میں راضی یار گرمی اپنے تے حوصلہ کرے سے اپنے تے کنٹرول کرے سے جوانی ہوئی بہنا نصیب ہوئے آج ہی دیکھو جی تا شیعہ دل ہولڈ ہوئے آخری ستر وین شروع شیعہ دا ہولڈ نو کرم ویرون شیعہ دا ہولڈ ہوئے شیعہ زیادہ ہوئے او تا مین چوکند بیچ اللہ اسا علم نصب کرے نے ایمی گالے اے حلب دبو منڈا تاجر رہی اے حلب دے مین چوکج شہزادے دی تصویر لئی ایتھے ایک سونا جے حجرہ بنوائے اس این دے چار دروازے رکھے نے ایتھے چار نوکر کھڑے نے آخری 70 تے مین شروع سب تو زیادہ حلب دے چھوٹے چھوٹے بچے ایک دن نہیں روزانہ شام دے ٹائم جلوس بناویں نا اوتھاویں نا جتھے شہزادے دی تصویر لگی ہے بچے آ کے اپنے حصے دا چراغ جلاویں نا تاریخ والے بچے دا نام لکھ دین عبداللہ باو جی پیاں بچوں کو بڑی محبت آئی لیکن عبداللہ کو کوئی وکری محبت آئی ان دی محبت دی وجہ تو ان دے کنوں دعا منگاویں نا بے بچے آمین آکھے نا لفظ لفظ دی قدر کیتی آئی ان لفظ دی قدر ضرور کریں عبداللہ کیڑی دعا منگاویا تصویر والے پاس دے کے آکھیا میرا اللہ تے کو واسطے حسین دی ماں دے خالی ولن دا اتنے تک سا کو موت نہ دے وے جتنے تک این بندے دی بلا دکھی نہ لوے اس چون تو میں منت شروع کرنا چاہنا اے اس چون تو سیدہ سولن دفعہ دواراں بیت اللہ دا حاجیاں امام حسین دا چھوٹا جی زاکراں پانچ دفعہ دا نجف تو کربلا دا پیدل زواراں تیری دھرتی اگر سیداد دا احترام کر دیے تے این تو وڈی منت میں کرنا سنگدا ہک ہک مومن دے گو میرے جڑے ہاتھن تے کو شہزادے دے اوکھے لان دا واسطے میں نہیں جاندا 14 جان دین سید تھی کہ ہاتھ بدن اگر پہلے وین تو رون نہ ہوئے
اتنی ہائے کریں اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سن گئے نے ویروں نے اینوں اتنی انتظار اینوں اکبر دے بابت لٹ پائے گئے تھوڑے مہینے ہائے کیتی ہے تھوڑے مہینے ہائے کیتی ہے لٹ پنا سید لٹ پنا اٹھاوی رجب اکبر دی برات مدینے ٹری میں زیادہ سید نہ اتنا رش ودے اکبر سکی بہن والے لایا تیری ماں مر جا مجلس
ਬੈਠਣ ਜਿਹੜੇ ਅਮੀਰ ਉਹ ਮਾਲਿਕ ਬੱਚਾ ਦੇ ਨਸੀਬ ਕਰਨੇ ਜਿਹੜੇ ਗਰੀਬ ਉਹ ਸਦਕੇ ਵੇਲੇ ਦਾ ਮਾਲਿਕ ਤੂੰ ਵਸੀਤ ਵਸੀ ਰਿਸਕ ਦਾ ਫਰਮਾਵੇ ਸੈਦ ਹਸਨ ਨਾਲ ਤੂੰ ਜਿੰਦਰੇ ਵਾਰ ਆਖ ਮੈਂ ਉਤਨੇ ਵਾਰ ਪੜਾਂ ਮੈਂ ਕੋ ਦੁਆ ਮੰਗਾ ਵੰਡੇ ਵਤਰਾਲ ਕੇ ਮੁਕਾਂਡੇ ਨੇ ਤੂੰ ਜਿੰਦਰੇ ਵਾਰ ਆਖ ਤੇਰੇ ਦਿਲ ਦਾ ਦਰਦ ਦੇ ਤੂੰ ਸਈਆ ਜੋ ਹੈ ਝੋਲੀ ਚਾ ਕੇ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਣਾ ਬਾਬਾ ਜੀ ਮੇਰੀ ਮਜਲੇ ਸਿੱਖ ਅਮੀਰ ਬੈਠੇ ਮੇਰੀ ਮਜਲੇ ਸਿੱਖ ਗਰੀਬ ਬੈਠੇ ਜਿਹੜੇ ਅਮੀਰ ਉਹ ਮਾਲਿਕ ਬੱਚਾ ਦੇ ਨਸੀਬ ਕਰਨੇ ਜਿਹੜੇ ਗਰੀਬ ਉਹ ਮਾਲਿਕ ਵਸੀਤ ਵਸੀ ਰਿਸਕ ਦਾ ਫਰਮਾਵਣੇ ਬਾਬਾ ਜੀ ਪੁੱਤਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਏ ਪਿਓ ਦੀ ਹਸਰਤ ਮਰ ਕਿਉਂ ਛੋ ਗਈ ਆਈ ਰਾਤ ਕਿਉਂ ਅਦਰ ਹੋਣੇ।